دساں ستویں امام دالے تے جندا پتر ستائی خراسان دے وچی تے پیو بغداد طرف سادات رلی گل ملکا دے میں صدقے دساں ستویں امام دالے تے جندا پتر ستائی خراسان دے وچی تے پیو بغداد تعرف سیدہ جاندی تھی مائی کم شہر دے وچ جندا کوئی نہیں وارث نالے تے کھا قید گئی پردیسی کو جڑا گزریا 14 سال اللہ کھا قید گئی پردیسی کو جڑا گزریا 14 سال بسم اللہ ممبر چھوڑ رہے ہیں ایک اور وین کر جاواں آج رجب دی کیا ہے بولو 23 رجب اے جڑی شام پہ آندی ہے جڑا 23 رجب دی بابا شام ڈھلی ہے نا اقلیم امامت دے 7ویں تاجدار دیاں دھیاں غریب رضا دیاں شریف بھیڑاں نہیں توڑے ذہن چاہے مادر اللہ نماز مغربین ادا کیتی ہے ماں دے قدمہ تھت لائے اماں جی میریاں دھیاں ایو غریب ہے جاندیاں ڈھیر ساریاں دھیاں ماں دے قدمہ تھت لائے آواز لے کے جنماں سڑا بابا کتھے آکھا لفظ اگر رومن آخری لفظ آخرا ممبر چھوڑ رہا رضا دی مارو کیا دیئے توڑا بابا بغداد دا کیا دیئے اماں کتنا عرصہ ہوئے سڑے بابا نو بغداد کہہ دویاں چی بی بی آدھیے 14 سال اماں سڑے بابے دی کس سے ملاقات ہی کیتی ہے یا کوئی نہ رضا دی ماں دا متھا دیوار نہ لگے لاہور آلے بی بی دی کوک آئیے رو کیا دیئے کئی گین کئی گئے لیکن ولیا کوئی نہیں شہزادیاں دی آوان دی اماں سانو اجازت دے سبابے دی ملاقات وج کریے بغداد دے وسدے نا کھنکے دی بے وارث ہے آکھا لفظ کرو من سین دی آوان دی تو سی امام دیاں تھیاں غریب امام دیاں تھیاں شریف امام دیاں تھیاں اجازت نہیں دے سکتی ہاں اتنی اجازت دینی ہے تو سباب غریب نو خط لکھو یہ امام اجازت دے چھوڑے وال میں نو کوئی اعتراض نہیں لاہور آلے ساریاں بیبیاں ایک مسئلے تے آن کٹھی آئیں کوئی بیبی آدھی بابے نو خط میں لکھنے کوئی سین آدھی بابے نو خط میں لکھنا ہے اور لاہور آلے سب تو آخر تے او بیبی آئیے جڑی کم دے پہاڑا شروع لکھ بی بی آدھیے میرے بابے نو کوئی خط نہ لکھے میں بابے نو پہلے خط لکھ ساں بی بی آدھیے دھیاں والے پردیس دے وچ تے نہیں راندے دیر زیادہ تے جے کوئی مجبوری بن گئی ائی لکھے پاند بغداد ہائے حسین ہائے حسین بی بی آدھیے دھیاں نہیں راندے دیر زیادہ تے جے کوئی مجبوری بن گئی ائی لکھے پان بولا تڑی قید چیا ملاقات کرے سوں تے ساڑے دل دا
ہے خاص ارادہ اساں نہیں چاہدیاں رلے جنگلاں وچ سن چھوٹا ویر نوازا ایک اور بھی اگے ود کے آدھیے بابا تو کیڑے جرم قید ہے بابا تے تیری کیوں سنگین سزا ہے اساں سنیا ہے زندان دے وچ نہیں لب